چلانا ہے تے اللہ نے اپنا محبوب بھی بھیجا ہے تے نال قرآن ورگی کتاب بھی بھیجی ہے، کتاب بھی بھیجی، نبی بھی آلہ تے جڑی کتاب نازل ہوئی او بھی آلہ ہے۔ آؤ میرے آقا دے دیوانے، میرے آقا دے نال پیار کرنے والے، میرے آقا دے دیوانے ہو، میں دسنا چاہنا وا قرآن بھی آلہ، قرآن بھی آلہ، قرآن بھی آلہ، نبی بھی آلہ، میرے دوستوں میرے آقا دے صحابہ بھی آلہ۔ میں دسنا چاہنا وا سرکار دیاں تو پہلا، سرکار دیاں تو پہلا میرے دوستوں سرکار دیاں تو پہلا میلاد منایا گیا ہے، سرکار دیاں تو پہلا میں خوشیاں ہویاں نے۔ میرے دوستوں جناب آمنہ فرماندیاں نے جدوں میرا لال میرے شکم دے اندر آیا ہے، جناب آمنہ فرماندیاں نے آپ فرماندیاں نے میں کنویں تے پانی بھرن جاندیاں، میرے دوستوں میریاں سہیلیاں بھی پانی بھرن جاندیاں نے۔ ماما آمنہ فرماندیاں نے جدوں میں کنویں تے جاندیاں ساریاں بیبیاں پانی بھر لیندیاں نے، جدوں میری باری آ جاندی ہے میں بھی کنویں تے جاندیاں ساریاں بیبیاں پانی بھر کے وچوں رسی بھی کڈ لیندیاں نے، وچوں ڈول بھی کڈ لیندیاں نے۔ اماں آمنہ فرماندیاں نے میں بڑی پریشان ہوندیاں، اماں آمنہ فرماندیاں نے میں کنویں تے جاندیاں مینوں رسی دی بھی لوڑ نہیں پیندی، مینوں ڈول دی بھی لوڑ نہیں پیندی۔ اماں آمنہ فرماندیاں نے جدوں میں کنویں تے جاندیاں پانی آپے باہر آ جاندا ہے، پانی وچوں آواز آندی ہے مصطفیٰ دعائیاں پہ گیا مصطفیٰ دعائیاں پہ گیا رب کے سجدے خدایاں پہ گیا رب کے سجدے خدایاں پہ گیا۔ آؤ میرے آقا دے دیوانے، میرے آقا دے نال پیار کرنے والے ہو، جناب آمنہ فرماندیاں نے جدوں میں جانیاں میرے پیر دے تھلے جنے وی پتھر آندے نے، پتھر آندے نے، پتھر آندے نے، او پتھر پگھل جاندے نے، او پتھر پگھل جاندے نے۔ جناب آمنہ فرماندیاں نے، جناب آمنہ فرماندیاں نے میں جڑے بھی پتھر تے پیر رکھنیاں پگھل جاندا ہے، میں آکھنیاں پتہ نہیں پتھراں نوں کی ہو گیا ہے، ایک چھوٹا جا پتھر بول کے آکھدا ہے اماں آمنہ اماں آمنہ اج تے اسی پگھلیاں محمد آلے لو بڑے بڑے پتھراں نے پگھل جانا ہے، بڑے بڑے پتھراں نے پگھل جانا ہے، بڑے بڑے پتھراں نے پگھل جانا ہے۔ میرے دوستوں جناب آمنہ فرماندیاں نے جدوں میرا لال میرے شکم اندر آیا ہے، نبیاں دے حضرت آدم علیہ السلام آئے، حضرت ابراہیم علیہ السلام آئے، حضرت شیس علیہ السلام آئے، حضرت ادریس علیہ السلام آئے، حضرت موسیٰ علیہ السلام آئے۔ عرض کہتے اماں آمنہ مبارک ہوے پتیاں مبارکاں پہ دیندے ہو، عرض کہتے آمنہ مبارک ہوے اس نبی دی ماں بنوائی ہے، جڑا نبیاں دا وی سردار ہے، فرشتیاں دا وی سردار ہے۔ میرے دوستوں شاعر بڑا سونا جملہ لکھیا فرماندے نے تو اجے میرا محبوب بن دے گا دٹھا تو اجے میرا محبوب بن دے گا
دل دیکھ کے چین شرما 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 جے کھولے ظلمان تیرا ہی راہ بھول جاوے جے چاہے سونا سید کرلو تیرا ہی راہ بھول جاوے آزمائیدہ سونا مانگے سانو کتنے نظر آوے آوے